بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضی ساعت وفی کل ساعت ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتا وتمتع فیہا طویلا یا رب صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد یا مولتی یا سیداتو اغیسینی یا کشف الکرب ان وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق اخیق الحسین علیہ السلام یا بفضل اللہ باس ادرکنی فی سبیل اللہ یا صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ بحق جدتک سیدات النساء العالمین اپنی اپنی دعا مندی قبولیت دی خاطر مل کے بلند صلوات تلاوت فرماؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ایویں نہیں بابا ایک دفعہ یا علی اکھڑنال اللہ نام میں عمال دے وچ ختم قرآن دا ثواب لکھا چھوڑنے بلند آواز نال ناچا اونچا بولو حیدری، حسینیت، یزیدیت، محمد و آل محمد ہر دشمن تلانت ذکر پاک دی قبولیت واسطے ایک صلوات کھلے روح نال تلاوت فرماؤ۔ اور یار نوجوان سامنے آوانجو مجلس زینت بن کے باؤ، آجو دو قدم ہی سامنے آجو، مجلس زینت بنے کرو۔ آفاق بھائی دی صحت و سلامتی دی واسطے ایک صلوات مل کے بلند آواز نال تھا۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے بلند صلوات۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین صلوات۔ الصلاة والسلام علی سید الدارین جد الحسن والحسین، شمس بین القمرین ہادینا وہادی الثقلین، شفیع ذنوبنا و طبیب قلوبنا ابی القاسم محمد صلوات۔ وعلى حسن مسموم اقواد ملتان لے آؤ، یہ کو ایک دفعہ نہیں کئی دفعہ ظاہر دیتی گئی ہو گئے۔ وعلى حسین غریب مقتول شہید بأرض کربلا، دکھیاں تے تسیاں بھینی دا بھرا، اغبیاں لتھا شمس بطول دی قسمت دا، اللہ علیہ تے رنگ بدل گیا سہرا دا، ترٹ پتر رسول دی کمار گئی گیا مکرشتہ لے لا، ترٹ پتر رسول دی کمر گئی
گیا مک رشتہ لیلا دا بھائی مجلس بیٹھے ہو کچھ تھوڑا جیا خوف خدا کر لو تروٹ پتر رسول دی کمر گئی گیا مک رشتہ لیلا دا اگلی سطر بڑی اوکی ہے توجہ ضرور کرائے آدھا پیا ودا تلیاں ٹیک کے اٹھدا باندھا تے صد آنکھیں چنا زہرا دا سیدہ دے کر اکھنا بند میرے آؤں دیا تونی خط آگیا ہے سگرا بھلا ہونے توقع تو سونی ہائی کیتی ہے اللہ توڑی عبادت قبول فرماوے آغاز مجلس ہے ہو سکتا ہے میں بازار دا کوئی حصہ پڑھ کے چھوڑ بن جا مگر دل چاہن دے جو بزرگان دا فرمان پورا کیتا بنے اور حسین دے سونے اکبر دے رکھاں کول مجلس دا آغاز کیتا بنے تو صدر یہ کو جاکھنا چاہندا بہت سونا ہا حسین دا اکبر اتنا سونا ہا مدینے دی سرزمین تھے بازار دے وچ قدم آوے ہا لنگ دے ہوئے روک ونجن ہا اکبر کو مصطفیٰ دی شبی سمجھ کے زیارت کریں دے آئے تو پیو پتر تو دے کیا اکبر دعا بیٹھا منگدا شالیہ جوانی سلامت رہی اللہ اکبر یعنی دہائی نکل گئی ہے اللہ جوان نے دکھ نہ رکھاوے عزدارو معصومیوں وچدام ہی کو کربلا حسین اکبر تو دے کیا کہے اٹھیو میرا بلال زندگی دی آخری آزان سنا کربلا دی جنگ اکبر دی آزان تو شروع تھی اکبر دی پالن علی ماں دی برکھے تے آکے موک گئی عزدارو معصومیوں او کھوے لائی قیامت دا منظر آئی اتنا سونا ہائی اکبر ستا بھی ہویا نو دفعہ اٹھی کے پتر دا لاندی مسجد میں آ عزدار معصومی میرے مولا دے کربلا دے میدان ہر شہید تو پہلے آکے بابے دے قدمت ہاتھ لاویا بابا اجازت ہو میں میدان وینا غریب بچڑے تو دے کیا کھینا اکبر کی میں ٹورا تو ٹر دیں میں کو نانا مصطفیٰ نظر دے اکبر بولیں دیں میں کو نانا مصطفیٰ نظر دے اکبر تیرے جیاں سونا پتری بھلا کوئی موت دو ٹریں دے عزدار معصومی جنا وصلہ اللہ تھک پہ ادب دا سر جھکا کے بابے دے سامنے ہاتھ جوڑ کیا دے بابا ایک سوال کریں دا اتنا دا سوچا کائنات سب کل ڈھیر پیار کیڑی ہستی ڈال کریں دے ہو سیدہ دے اکبر کوئی پچھن دی گالے میں نانے مصطفیٰ نال ڈھیر پیار کریں دا قدمات ہاتھ رکھ کیا دے بابا اسے مصطفیٰ دوا صحیح ہن پتروں کو کفن بابا بلاونے اسے مصطفیٰ دوا صحیح اور اکبر کو کفن پوا پتر دو ڈٹھنے چلے کے رونے رو کیا دین اکبر کوئی تھے نہیں اکبر جیاں پتر ہوئے ہاں میں تیرے کلو پوچھا ہاں جو اتنا سونا پتر بھلا کوئی موت تو کی میں ٹریں دے عزدار معصومی میرے مولا دے اجازت ملی اکبر نو آکے خیمہ گاہ دے وچ اکبر دی تیاری شروع ہوئی ہے میں مختصر کر کے چوڑمیاں چار ستنا جناب تک پہنچاونا چاہندا لمبے مضمون دا وقت بھی نہیں اور عزدار معصومی میرے مولا دے غریب نے اپنے ہاتھ نال اکبر کو پگ بدھائی ہے اکبر دیاں ماما بھی دے دیاں رہی ہیں اکبر دیاں بہنہ بھی دے دیاں رہی ہیں آخری لڑ بلاون لگے سارے اندر سامنے اکبر دے بابے ہاتھ چا جوڑے ساریاں بیبیاں کنڈ کرو تو سا برداشت نہیں کرنا ساریاں کنڈ کر گئیاں نکی تھی تا اکبر دی ماں لیلا نکی تھی ہاتھ جوڑ کے سیدہ دے اکبر دی ماں تو ہی کنڈ کر تڑیب کیا دیئے شبیر میڈو دیکھ میں حاجرہ نہیں میں بطول دی نو ہاں میں اکبر دی ماں غریب اکبر دی ماں دے سامنے پتر کو تات الحندق بلا کے پڑھائے انہا للہ و انہا الیہ راجعون عزدار معصومی میرے مولا دے وز ٹر پیا غریب گھوڑے دی رقاب دے وچ آکے اکبر دے بابے ہاتھ پایا پتر تو دیکھ کے آدھنا اکبر چڑھا غریب چڑھا مڑائی تڑ پہ اکبر تے دیکھ کیا دے بابا کی میں چڑھا رکاب دے وچ او ہاتھ ہے جے کو نبیاں دا سلطان چمدہ تھکدا نہیں بابا ادب حیا اجازت نہیں دیندا دیکھ کیا دے اکبر نہیں نانا مصطفیٰ بن کے چڑھا عزدارو معصومیوں اکبر گھوڑے دی زین تے آیا غریب بچڑے تو ڈٹھے
تڑپ کے آدن اکبر گھوڑے دیا واگا چاہے نہ ہوئے کوئی مستور مر ونے عزدارو مادمیو اکبر گھوڑے دیا واگا چاہیے تریجے قدم تے اکبر دا گھوڑا گیا ویندے قدم رک گئے اکبر آدل تھک پیئے بھوک مار مکائے تسمار مکائے میں آدل پیو دا پترا میں پیدل لگا ویندہ تڑپ کے اپنی زبان دے وچ اشارہ کر کے آدھے اکبر تھکیا بھی نہیں ذرا میرے سما دو دیکھ اکبر لٹھے 3.5 سالان دی بہنے نکے نکے ہاتھ اکبر دے گھوڑے دے سما تے رکھی بیٹھی ہے آدھی اکبر دا گھوڑا میرے ویر کو نہیں گتی ویندہ ہے جدو کوئی جیندہ واپس نہیں بلیا تیری منت کرے دیا میرا سونا پھرا عزادارو مادمیو بہن دے پاس رٹھے تڑپ کے آدن معصومہ کیویں آئی ہے رو کے آدھی اکبر ملن آئی اکبر آدھے معصومہ خیمے دا ہر بی بی کو وکھرا وکھرا ملا خیمہ گاہ دے وچ مل پویا تڑپ کے آدھی اکبر جڑیا خیمہ دے وچ مل دی رہی ہے انہاں دے قد بلند ہے اکبر میں دو دیکھ میرا سن بھی چھوٹا ہے نالے قد بھی چھوٹا ہے اکبر سجیو لاندے نکے نکے ہاتھ جوڑ کے آدھی اکبر گھوڑے تو نہ لے اکبر خبیو لاندے آدھی اکبر گھوڑے تو نہ لے تے لاوڑے میرے بابے دی موک ونجنی ہے عزدارو مادمی اکبر آدھے معصومہ کیویں مل دی ہے عقل مار کے آدھی اکبر یو احسان لا تو پیر رکاب تو جا میں تیرے پیرا دیا تلیاں دا بوسا گل دیا عزدارو مادمی اکبر پیر رکاب تو جائے معصومہ پیرا دیا تلیاں دا بوسا گتا ہے ودمو مدینے دو کر کے آدھی ہے نکھڑی جلدیا او بندے دبرا سیر پائی آخری مہینے ایک منٹ دی مہلت منگدا عزدارو معصومیو اوکھیا دے باوے سوکھیا اکبر دا گھوڑا میدان کربلا دے وچ آئے سونی جنگ ودا کریندا آیت رے حرام زادے اکبر دے سامنے والین ایک کمینہ بکواس کر کے آدھے اکبر تو جنگ ودا کریندا تیری ماں دے خیمے کو بھا لگ گئی ہے عزدارو معصومیو اکبر پیچھے ڈٹھے ظالم دے بچے سانگ ماری ہے سانگ دا لگنا اللہ دا آسمان حل گئے زمین کربلا حل گئی ہے عالیہ تو مسلح چھٹا ہے غریب تو ٹپا چھٹا ہے میدان کربلا دے وچ پوتر دے قاتلا تو ودے پوچھ دے لکھے ہیں ڈٹھا ہووے